الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء اللهم صل على محمد المصطفى وعلى آله المجتبى وعلى أصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. وقال الله تبارك وتعالى في مقام آخر فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا. تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تے تیرے آسرے تیری سوں ربا بنا پرامی اڈاریاں ماریاں نے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا اساں کیتیاں کوششاں ساریاں نے تے مولا جنہ تیرا در چھڑ دتا انہاں جتیاں بازیاں ہاریاں نے ناتا نال حضور دے جوڑ اپنا ناتا نال حضور دے جوڑ اپنا جس کملی والے دیاں سچیاں یاریاں نے. سامعین محترم، احباب ذی وقار، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں بہنوں، اللہ مالک الملک دی حمد و ثنا تو بعد بے شمار انگنت لا تعداد بے حد و حساب درود السلام امام الکل فخر الرسل ہادی السبل امام کائنات فخر موجودات سرکار دو عالم فخر بنی آدم تاجدار عرب و عجم شفیع المذنبین رحمت للعالمین امام الانبیاء والمرسلین جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی آپ دی ذات مبارکہ واسطے رحمت بخشش
اور بلندی درجات دیاں دعاواں التجاواں اشتداواں مالک دی بارگاہ عالیہ دے اندر صحابہ کرام اہل بیت اعظام تابعین تبع تابعین محدثین ائمہ دین مجاہدین فقہاء دین علماء کرام اولیاء الرحمن واسطے کہ جنہ اللہ دے بندیاں نے اللہ دے دین تے صحیح معنی دے اندر عمل کر کے ساڈے تک پہنچان دا حق ادا کر کے دکھا دیتا ہے۔ دلی دعا ہے جتھے او عظیم المرتبت ہستیاں آرام فرمانے اللہ انہاں دے مدفنہ تے انگنت رحمتاں دا نزول فرمائے۔ حضرات بڑی محبت بڑا ذوق اور شوق تہاڈا ویکھ کے بڑا دل نوں سکون ملے اطمینان ملے۔ بڑی محنت تو بعد اے محافل اے مجالس انہاں دا اہتمام انتظام انسرام کیتا جاندا ہے۔ اج دا اے عظیم الشان تبلیغی اصلاحی درس قرآن و حدیث پروگرام فضیلت الشیخ قاری محمد منیر طاہر صاحب اللہ تعالیٰ انہاں دے علم و عمل اندر برکت فرمائے۔ اس مسجد دے منتظم محترم جناب عبدالسلام صاحب اور بھائی رفاقت شاہی صاحب، مسجد دے خطیب و امام محترم المقام قاری ابو ہریرہ عتیق الرحمن صاحب اور دیگر دوست احباب جنہ دے نام منوں پتہ نہیں، اللہ سب دی محنت محبت اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرما کے دنیا آخرت دی کامیابی اور نجات دا سبب بنائے۔ میں دیکھ رہا علاقہ بر تو علماء کرام معززین حضرات تشریف فرمانے، میں طالب علم چند منٹاں دے اندر اپنے ذمے لگائے گئے عنوان تے چند گزارشات انشاءاللہ پیش کر کے اجازت چاہنی ہے۔ حضرات دو مقامات اس وقت تسا احباب نے قرآن پاک وچوں سماعت کیتے نے۔ پہلا مقام 18واں پارہ سورہ المؤمنون 9 10 اور 11 نمبر آیات تلاوت کیتیاں گئیاں نے، اور دوسرا مقام 16واں پارہ سورہ مریم 59 نمبر آیت تسا احباب دے سامنے تلاوت دی صورت اندر پڑھی کی گئی ہے۔ انہاں آیات بینات دا معنی مفہوم نماز دے حوالے نال میں انشاءاللہ چند باتاں تواڈے سامنے پیش کرنیاں نے۔ دلی دعا ہے جڑے بھائی نمازی نے اللہ انہاں نوں اور زیادہ استقامت نصیب فرمائے، اور جڑے ساڈے مسلمان بھائی کہلاندے تے مسلمان نے لیکن کدے عید آ گئے کدے جمعہ آ گئے کدے آ گئے کدے نہ آئے، اللہ انہاں ساریاں نوں آؤن دی توفیق عطا فرمائے۔ اور میں بڑے محبت بھرے ماحول اندر چند باتاں قرآن و سنت تواڈے سامنے خالص اللہ دی رضا واسطے اصلاح دی نیت نال سب تو پہلے اپنی اور آن والے احباب دی بہتری واسطے او سبق لے کے جانا ہے جدے اندر ساڈو ساریاں نوں اللہ دنیا آخرت دا فائدہ نصیب فرمائے۔ حضرات نماز پڑھنا، نماز دا اہتمام کرنا، نماز دی پابندی کرنا، نماز دی حفاظت کرنا باعث رحمت ہے۔ نماز دی پابندی نہ کرنا، نماز تو دور بھاگنا اور کدے پڑھ لینا کدے نہ پڑھنا، کدے ایک پڑھ لئی کدے 2 کدے 3 کدے 4 کدے نہ بھی پڑھیاں گزارا چلا لیا، اے عمل اللہ دی رحمت تو دوری دا سبب ہے۔ نماز پڑھنا اللہ دے قرب دا سبب ہے، نماز دی ادائیگی نہ کرنا اللہ تو دوری دا سبب ہے۔ حضرات نماز دا اہتمام کرنا اللہ دی رضا دا سبب ہے، اور نماز نو نہ ادا کرنا مالک دی ناراضگی دا سبب ہے۔ اور اے عمل اتنا برگزیدہ ہے، اتنا اللہ دے ہاں پسندیدہ اور پیارا عمل ہے کہ پوری دی پوری شریعت اور سارے دا سارا دین آسمان تو جبریل دے ذریعے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل کیتا گیا ہے۔ لیکن نماز ایک ایسا عمل ہے کہ جدو نماز دی فرضیت اہمیت فضیلت دا اور اس نو فرض کرن دیاں باریاں آئیاں نے، اس دا حکم زمین تے نہیں آیا بلکہ اللہ نے 7 آسمانہ پار میرے محبوب نو اپنے کول بلا کے نماز دا تحفہ عطا فرمایا ہے۔ اے نماز اللہ دا تحفہ ہے، نماز کی اللہ دا تحفہ ہے۔ میرے محبوب تشریف لے گئے، ہاں جی وڈے گھر آئے ہو
لوگ پوچھن گے گیس ہو کی لے کے آئے ہو؟ جی اللہ جی جو حکم ہوئے۔ فرمایا 50 نمازاں لے لو۔ کنیاں؟ سنن نسائی کتاب الصلاۃ، جامع ترمذی اور دیگر کتب احادیث کے اندر مکمل تفصیل موجود ہے۔ 50 نمازاں لے جاؤ۔ جناب موسیٰ نال واپسی تے ملاقات ہوئی علیہ الصلوۃ والسلام، فرمایا سونےو جویں ہو سکدا تخفیف کرا لو، آسانی کرا لو، میں تجربہ کر کے آیا، میں دیکھ کے آیا، نہیں سن پڑھ دے تواڈے 50 کیویں ادا کرن گے؟ محبوب آوندے رہے جاندے رہے، آوندے رہے جاندے رہے، 5 رہ گئیاں۔ فرمایا ایک پھیرا اور لا لو۔ فرمایا نہیں، ہن مینوں اللہ کولوں شرم آوندی ہے، ہن مینوں اللہ کولوں شرم آوندی ہے۔ اتوں مالک کائنات نے اعلان فرمایا میرے سونےو جاؤ، تواڈی امت 5 پڑھے گی، میں 50واں دا ثواب عطا فرما دیاں گا۔ انہو لا یبدل القول لدی، میرے قول و اقوال اندر تبدیلی دی گنجائش باقی نہیں۔ اس واسطے میں 3 باتاں کرنیاں نے۔ کنیاں؟ پوری اپنی گفتگو جتنے بھی منٹ ہوئے گی 3 باتاں میں پیش کر کے، سب تو پہلی بات نماز دی فرضیت اور نماز دی اہمیت دے حوالے نال، اور اس دے اندر ایک بات میں اور شامل کرنی ہے کہ اس روئے زمین تے جننے بھی انبیاء آئے نے سارے نمازی سن، سارے انبیاء نمازی، سارے اولیاء نمازی، تمام اتقیاء نمازی، تمام صلحاء نمازی، تمام اللہ دے نیک اور برگزیدہ اور پسندیدہ چنیدہ بندے نمازی۔ اور قرون اولا دے اندر چلے جائیے نا، اپنی تاریخ تو اسی جناب روح گردانی کر چکے ہیں۔ مدینہ منورہ دے اندر تاریخ اسلام اٹھا کے دیکھ لیجئے، محدثین دی ساڑھے کل جماعت موجود ہے، قرآن جیسی عظیم کتاب موجود ہے۔ مدینے دی ریاست دے اندر ایک تصور ہی نہیں سی کہ بندہ مسلمان ہوئے تے ہوئے بے نماز، ہوئے بندہ مسلمان تے ہوئے بے نماز، ایک تصور دور تک موجود نہیں سی۔ 2 باتاں، اور تیسری اور آخری بات بے نماز کا انجام، نماز نہ پڑھن دے نقصانات، نماز نہ پڑھن دے دنیا اور آخرت دے اندر کیڑیاں کیڑیاں سزاواں تو بندے نو دوچار کیتا جائے گا۔ آئیے پہلا نقطہ سماعت کی لیجئے، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کس مدنی تاجدار دی سیرت پاک، زبان پاک چن نکلنے والے قرآن دے بول، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے پیارے پیارے فرامین موتیاں دی صورت اندر میں پیش کر کے جانے، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا تے درود تے سلام پڑھیے، ہر گھڑی ہر صبح شام پڑھیے، آقا تے درود تے سونے تے درود تے سلام پڑھیے، ہر گھڑی ہر صبح شام پڑھیے، پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، آؤ رل ذکرے آؤ رل ذکرے حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے، جنتاں نو جان لئی جنتاں نو جان لئی راواں مل گئیاں، کملی والا آیا تے بہار مل گئیاں، اس کملی والے مصطفیٰ کریم علیہ السلام دے سینہ پاک دے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے، مالک کائنات نے فرمایا والذین ہم علی صلواتہم یحافظون اولئک ہم الوارثون الذین یرثون الفردوس ہم
فیہا خالدون۔ اللہ پاک نے فرمایا او لوگ جڑے اپنے نمازاں دی حفاظت کرنے والے، فرضی نمازاں دی پابندی کرنے والے، پورے اہتمام نال، انتظام نال، انصرام نال، خشوع نال، خضوع نال، عاجزی نال، انکساری نال نمازاں پڑھنے والے مسلماناں، نماز والا عمل اللہ پاک نو بڑا پیارا لگدا ہے۔ اے نماز والا عمل اللہ پاک نو بڑا پسند لگدا ہے نا۔ مالک کائنات نے فرمایا او لوگ جڑے اپنے نمازاں دی حفاظت کرنے والے، نمازاں دی حفاظت کرنے والے، نمازاں دی پابندی کرنے والے مسلمانوں توجہ فرماؤ نہ توجہ فرماؤ۔ کس طرح حفاظت دے کئی معنی محدثین مفسرین نے بیان فرمائے۔ ایک معنی میں قرآن وچوں دسنا چاہنا، حافظو علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین۔ لوگو نمازاں دی محافظت کرو، نمازاں دا خیال کریا کرو۔ ایک معنی ہے وے نماز نو پابندی نال، جماعت نال، تکبیر اولا نال ادا کریا کرو۔ اے نماز والا عمل اللہ پاک نو بڑا پسند ہے۔ اللہ جی انعام کی ملن گے، درجات تے رتبے کی ملن گے۔ میں پہلو یہ نقطہ بیان کر جمع بات سمجھا جمع تاکہ اگلا مسئلہ سمجھنا آسان ہو جائے۔ میں شروع اندر ایک بات کیتی ہے، جننے بھی نبی آئے سارے نمازی، سارے نبی نمازی، سارے انبیاء نمازی، تمام صحابہ نمازی، اولیاء نمازی، تابعین نمازی، تبع تابعین نمازی، بس دا نمازیاں نال بھرپور نے۔ اللہ پاک دیاں تائیں تے انہاں دوار دے اندر رحمتاں دا نزول ہویا کردا۔ جو لوگ اللہ دے کراں تو دور ہوندے گئے، نماز تو دور ہوندے گئے، اللہ پاک دیاں رحمتاں ساڈے نال رسدیاں گئیاں۔ میں نقطہ بیان کر رہا جننے بھی نبی آئے نے سارے نبی نمازاں دی پابندی کرنے والے، سارے انبیاء نمازاں دا اہتمام کرنے والے، نمازاں دی محافظت کرنے والے۔ جن نہیں یقین تے پڑھی اللہ دا قرآن 13واں پارہ سورہ ابراہیم 40 نمبر تلاوت کر لیجئے۔ ایک اللہ دے نبی نے، اے بڑے پکے نمازی نے نا، اے اپنی نسل واسطے، اپنی اولاد واسطے بھی دعاواں پہ کر دے، ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اے حضرت ابراہیم علیہ السلام دی دعائے آپ نے دعاواں کیتیاں، رب نے قبول فرما لیاں، کیونکہ نبیاں دے امام ولیاں دے سلطان امام الانبیاء فرما گئے۔ میرے نبی پاک نے اپنی نبوت والی سچی تے اچھی شان والی زبان تو ارشاد فرمایا، اے کائنات دے لوگو، اللہ پاک نے نبیاں نو جناب اے اعزاز عطا فرمایا، اے مقام عطا فرمایا، اے شان عطا فرمائی ہے۔ نبی اللہ پاک کو جدوں بھی جو بھی دے میں رب عطا فرما دیندہ ہے۔ آپ نے دعا فرمائی ربی جعلنی مقیم الصلاۃ، اللہ منو بھی نماز دا اہتمام کرنے والا، نماز دی پابندی کرنے والا، نماز دی محافظت کرنے والا بنا دے۔ اللہ منو نماز قائم کرنے والا بنا دے۔ نماز والا عمل اللہ پاک نو بڑا ہی پسند ہے۔ اے نماز والا عمل اللہ پاک نو بڑا پیارا لگدا ہے نا۔ ادھروں اللہ پاک نے جناب کنڈا کھڑکایا ہے، مسلماناں نبیاں جدوں بھی منگیا رب کولوں منگیا ہے، نبیاں جدوں بھی منگیا ہے سچے رب دا کنڈا کھڑکایا، تسی بھی کھڑکایا کرو نا۔ اوکھے ویلے نبیاں نے اللہ نو پکاریا، اوکھے ویلے نبیاں نے اللہ نو پکاریا، اوکھے ویلے ولیاں نے اللہ نو پکاریا، ڈوب دیاں بیڑیاں
نو اللہ خود تاریا جے نہیں زبان تے یقین تے رب تے قرآن تے نظر جمع مومنہ توحید والا مسئلہ پکا اللہ پاک دا کنڈا کھڑکایا رب نے قبول فرما لیا ہے اللہ پاک نے اس نبی دے ہون والا بیٹا بھی نبی ہے نا اے بیٹا بڑا ہنرمند بیٹا ہے اے کون ہے جناب اسماعیل علیہ السلام لکھیا کتنے اللہ پاک دے قرآن اندر 16واں پارہ سورہ مریم بیان کر دی جا رہی حضرت اسماعیل علیہ السلام دیاں خوبیاں حضرت اسماعیل علیہ السلام دی شان بیان کر دیا اللہ پاک نے اپنے سچے کلام اندر ارشاد فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل انہو کان صادق الوعد وکان رسولا نبیّا سبحان اللہ ایسے حصے دے اندر اللہ پاک نے جناب اسماعیل دی شان بیان فرمائی ہے آپ دے اوصاف تے فضائل بیان فرمائے نے اگلی آیت دے اندر اللہ پاک نے جناب اسماعیل دیاں خوبیاں دا تذکرہ کر دیا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا حضرت اسماعیل علیہ السلام نماز دا اہتمام کرنے والے گھر والے انہوں نماز دا حکم دین والے اللہ پاک نے اپنے نبی نو پسند کر لیا ہے میں نقطہ کی بیان کر رہے ہیں جننے بھی انبیاء نے سارے انبیاء نمازی حضرت موسیٰ علیہ السلام دا ذکر خیر آیا نا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا مسلم شریف دے اندر 2375 نمبر حدیث مبارکہ موجود ہے امام کائنات نے فرمایا میں معراج والی رات گزردا جا رہا میں اچانک ایک قبرستان وچوں گزریا اللہ پاک نے قبران دے پردے چاہ کے منو قبران دے اندرونی معاملات دکھا دیتے مسلم شریف دے اندر لکھیا ہے حضرت موسیٰ علیہ السلام دی قبر بھی آپ نو دکھائی گئی امام کائنات نے فرمایا میں قبر دے اندر جناب موسیٰ نو نماز پڑھ دیاں ویکھیا ہے قبر اندر جناب موسیٰ نو نماز پڑھ دیاں ویکھیا میں دوسری طرف نہیں جانا چاہتا اپنے مضمون تے لائن تے رہ کے مسئلہ عرض کرنا چاہنا میں بات عرض کر رہا سارے نبی نمازی اولئک ہم الوارثون سارے نبی نمازاں پڑھنے والے نمازاں دا اہتمام کرنے والے حضرت عیسیٰ علیہ السلام دی شان تے مقام دا ذکر خیر آیا اللہ پاک نے قرآن پاک اندر 16ویں پارے دے اندر سورہ مریم 39 نمبر ہے اندر مسئلہ بیان فرما دیتا ہے حضرت عیسیٰ علیہ السلام لوگاں نو مادی گود اندر مخاطب ہو کی کہہ رہے چھوٹی جی معصوم جی شیر خاری دی عمر مادی گود اندر اللہ پاک نے اپنی قدرت نال بلایا ہے کہیں دیکھین قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیّا میں اللہ دا بیٹا نہیں اللہ دا بندہ بن کے آیا ہوا اللہ پاک نے منو کتاب عطا فرمائی ہے اللہ پاک نے منو عمال کرن دا بھی حکم دیتا ہے وَأَوْصَانِي بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ مَا دُمْتُ حَيًّا میں جب تک زندہ رواں نماز دا اہتمام نماز دی پابندی نماز دی محافظت کرتا رواں گا مسلمان اس واسطے میں مسئلہ چھڑی بیٹھا والذین ہم علی صلواتہم یحافظون آؤ مسلمانوں دوسرا نقطہ نماز دی فرضیت اور اہمیت دے حوالے نال سب تو پہلا قیامت والے دن نماز دا حساب ہوئے گا حقوق اللہ دے وچوں سب تو پہلا سوال
نماز دا ہوئے گا، نماز دا ہوئے گا۔ لکھیا کتے جامع ترمذی دے اندر ابواب الصلاۃ اندر 413 نمبر حدیث پاک موجود ہے۔ نماز دی فرضیت اور اہمیت اور فضیلت دے حوالے نال میں چھوٹیاں باتاں بطور نقطہ عرض کردا جاواں گا، سمجھ کے لے جانا۔ امام الانبیاء نے فرمایا ان اول ما يحاسب به العبد يوم القیامت من عمله صلاته۔ اے کائنات دے لوگو، سب تو پہلو روز محشر روز قیامت نماز دا حساب ہوئے گا۔ تے آپ نے فرمایا جیڑا نماز دے پیپر چ پاس باقی پیپراں چ بھی پاس، جیڑا نماز دے پیپراں چ پاس او باقی پیپراں چ بھی۔ اے جڑا جملہ اسی کہنے ہیں جے نمازی بخشے گئے تے اسی فرنٹ سیٹاں تے ہوگا، تیری فرنٹ سیٹ ایتھے ہی حدیث نے توڑ کے رکھ دیتی ہے، تینوں پچھلیاں تو بھی پچھلیاں سیٹاں تے پھینک دیتا ہے۔ اگر بندہ نمازی ایماندار ہے، دیانتدار ہے، مومن صالح ہے، متقی پرہیزگار ہے، نماز دے واجبات فرائض سنن ارکان خشوع و خضوع دا خیال رکھنے والا، حقوق العباد دا خیال رکھن والا، اے دیتے مقام دی کیا کہنے نے نا، اے تے نماز زمین تے پڑھ دے اللہ عرش برین تے اے دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیندا ہے نا، کیونکہ اللہ پاک دا قرآن سورہ ہود 12واں پارہ اعلان کر رہے 114 نمبر آیت وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَزُلَفًا مِّنَ اللَّيْلِ۔ اے میرے محبوب جی دن رات دیاں کڑیاں دے اندر، دن دیاں کناریاں تے رات دیاں گڑیاں اندر میرے سامنے نمازی بن کے کھلو جایا کرو۔ محبوب جی نمازی بن جاؤ، اپنی امت نو نماز دا درس دے کے چلے جاؤ نا۔ اللہ سونیا نمازی بناں گے انعام کی ملے گا۔ اللہ پاک نے اس آیت مبارکہ دے اندر فرمایا ان الحسنات یذہبن السیئات، بے شک نیکیاں گناہاں نو مٹا دیندیاں نے، نیکیاں گناہاں نو مٹا دیندیاں، نیکیاں گناہاں دا خاتمہ کر کے رکھ دیندیاں۔ کیویں خاتمہ کر دیندیاں؟ امام کائنات علیہ السلام نے فرمایا ایک مثال سمجھو تے اگلا مسئلہ پیش کرا۔ بخاری شریف اندر 528 نمبر حدیث پاک موجود ہے، ابواب مواقیت الصلاۃ دے اندر 528 نمبر حدیث مبارکہ موجود ہے۔ ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ دی مجلس اندر بس نبی دا بڑا پیارا تے سہانا جا بڑا مٹھڑا جا نورانی پریا ماحول سجیا پیا نا۔ میرے نبی پاک نے انہاں نورانی لوگاں تے پاک باز لوگاں دی مجلس اندر ایک سوالیہ انداز اندر بات ارشاد فرمائی۔ آپ نے فرمایا میرے صحابیو، میرے امتیو، تسی یہ مسئلہ بیان کرو نا، تہاڈا کی خیال ہے اگر کسی بندے دے دروازے تے جناب ایک نہر چل رہی ہے، کھالا چل رہا ہے، نالا چل رہا ہے، دریا پہ چل رہا ہے، اور روزانہ بلا ناگا اس نہر اندر 5 مرتبہ غسل کر دائے، آپ نے فرمایا ہے 5 مرتبہ غسل کرن دی وجہ تو کیا اے دے جسم تے میل باقی رہے گی؟ جواب آیا محبوب جی یہ تے بندہ بالکل پاک صاف ہو جائے گا، اے دے جسم تے سمیل میل کچال دا بالکل خاتمہ ہو جائے گا، شفاف جسم ہو جائے گا، چمکا مارن لگ جائے گا۔ آپ نے فرمایا فَذَلِكَ مَثَلُ الصَّلَوَاتِ الْخَمْسِ، اے مثال 5 نمازاں دی ادائیگی محافظت اور پابندی دے حوالے نالے، جیڑا مومن مسلمان 5 نمازاں دی پابندی کرے گا رب جہنم کو محفوظ فرما کے گناہاں تو پاک کر کے جنت دا داخلہ عطا فرمائے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ مسلمان نظر توجہ فرما لے، توجہ کر لے، میں مٹھاس بننا چاہنا، ماحول اندر روحانیت آ جائے۔ کیسا منظر ہوئے گا، کیسا ماحول ہوئے گا جس منظر دے اندر امام الانبیاء نے سوال فرمایا ہوئے گا۔ لے میں نقشہ کھچن لگا، تڑپ جانا۔ دربار رسالت کی کیسی وہ گھڑی ہوگی، دربار رسالت کی کیسی وہ گھڑی ہوگی، حسان کے ہونٹوں پر جب نعت نبی ہوگی،
حسان کے ہوں توجہ دھیان میرے وال اکھیاں میرے وال کر ٹکا لو حسان کے ہونٹوں پر جب نعت نبی ہوگی ابو بکر عمر ہوں گی عثمان و علی ہوں گے ابو بکر عمر ہوں گے عثمان و علی ہوں گے حسنین کے نانا کی حسنین کے نانا کی کیا بزم سجی ہوگی دربار رسالت کی کیسی مگڑی ہوگی میں اس شہر دیاں گلاں سنا رہا ہاں اس خیر القرون دی گل کر رہا ہاں جتھے امام بھی نمازی جتھے امام بھی جتھے پیشوا بھی جتھے مقتدا بھی جتھے حکمران بھی جتھے رعایا بھی جتھے مقتدی بھی نمازی سبحان اللہ والذین ہم علی صلواتہم یحافظون اس واسطے مسلمانہ توجہ فرما لیا کرنا میں ایم نقطہ عرض کر لگا میری بات ہے توجہ فرمائے نا جنہ کران دے اندر جنہ بھی ہو چاہے میرا کر ہوئے چاہے تو اڈا ہوئے نا چاہے پوری تحصیل دسکا ضلع سیالکوٹ پورا ملک تصور کر لو میں ایک نقطہ بیان کر لگا دور دی بات نہیں انہوں پلے بن کے رہ جانا جس گھر دے اندر بڑے تے دور دی بات ہے جناب بڑے عاقل مرد عورتاں تے دور دی بات ہے ایک چھوٹا جہا 10 سال دا بچہ موجود ہے تے او نمازی نہیں تے اے دی نحوست تے بے برکتی پورے گھر چ پھیل جاندی ہے ایک 10 سال دا بچہ ہوئے نا اگر وہ بے نماز ہے نماز دی فرضیت تو دور ہے نماز دی پابندی نماز دے قیام نماز دے اہتمام تو دور ہے یاد کر کے لے جانا اے دی نحوست اے دی بے برکتی پورے گھر نو اپنے کیرے اندر لے لیندی جتھے نوجوان نمازی جتھے بزرگ نمازی جتھے پیر نمازی بے نماز جتھے مرید بے نماز جتھے خواتین بے نماز جتھے لیڈر بے نماز ہونا اوتھے رب دیاں رحمتاں کیویں آ سکدیاں نے اس واسطے ویریو اللہ دی رحمت لینا چاہتے ہو نماز وال آؤ اللہ دی جنت لینا چاہتے ہو نماز وال آ جاؤ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا چیڑیاں بٹیرے اتھے ککڑ بول دے چیڑیاں بٹیرے اتھے ککڑ بول دے غفلت والی تیری گنڈ کھول دے کھیسی اتے لے کے تے منہ نہ لکا اللہ کر چل مسجد آ اللہ کر چل مسجد آ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا مسلمانوں ذرا توجہ فرما لینا تیرے لئی رب نے جنت سجائی نمازیاں لی رب نے جنت سجائی ہیرے لال موتیاں دی سیج وچھائی پاک صاف حورا تیرا تک دیا را اللہ کر چل مسجد آ جنت وچ تیرے لئی ریشمی لباس جنت وچ تیرے لئی ریشمی لباس دودھ دیا نہراں نال چاندی دے گلاس دودھ دیا نہراں نال چاندی دے گلاس سیب تے انار کیلا رج رج کھا اللہ کر چل مسجد آ تے جملہ بڑے غور والا ہے مومناں نو پیاری لگ دی نماز سن لو منافقاں تے پاری نماز مومناں نو پیاری لگ دی نماز سن لو منافقاں تے بھاری نماز آمینہ لال گیا خود فرما
اللہ اللہ کر چل مسجد آؤ ذرا توجہ فرما لو غور کر لو نا میں پوری نماز دی گل کر لگ جاواں رات بھی بیت جائے بات ختم ہون وال نہ آئے چند نقطے سنو باتاں سنو اصلاح واسطے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسلمانہ جامع ترمذی شریف دے اندر 241 نمبر حدیث مبارکہ موجود ہے نبیوں دے امام ارشاد فرما رہے جیڑا میرا امتی 40 دن کنے دن سارے نہیں بولے کنے دن 40 دن بغیر تقرب جناب بلا ناگا بغیر رخصتوں بغیر ناگا کرن تو آپ نے فرمایا آپ نے ارشاد فرمایا من سلم التکبیرۃ الاولی 40 یوما آپ نے فرمایا جڑا 40 دن تکبیر اولا نال فرضی نماز جماعت نال ادا کرنا اپنا معمول بنا لوے گا یعنی پہلی تکبیر تکبیر تحریمہ جدو امام اللہ اکبر کہہ کے نماز دا آغاز کردہ نماز دی شروعات ہوندیاں نے جڑا اس تکبیر نالے صلی اللہ اکبر نلا کے 40 دن نماز پڑھے گا اللہ 2 انعام عطا فرمائے گا اللہ 2 انعام عطا فرمائے گا محبوب جی 2 انعام کہنے نے آپ نے فرمایا انہاں وچوں ایک انعام ہے اللہ پاک ایسے بندے نو جہنم کولوں آزاد فرما دے گا جہنم کو آزاد فرما دے گا محبوب سونے دوسرا انعام کیے دوسرا اللہ پاک دا پیغام کیے آپ نے ارشاد فرمایا وَبَرَاءَةٌ مِّنَ النِّفَاقِ اللہ اس بندے نو نفاق تو پاک کر دے گا پتہ چلیا نمازی ہووے پکا ہووے مومن تے منافق ہو سکدا نہیں منافق ہو سکدا میں اس دور دیاں مثالاں لب کے لے آنا چاہنا جدوں مومن تے مومن رہ گئے منافق بھی نمازی سن منافق کیوں جی حضرت متے فتوہ لگ جائے تحصیل ڈس کے چلو جی وہ کہہ گئے منافق بھی نمازی سن اور نمازی سن تے تاں سورۃ النساء اندر اللہ نے انہاں دی حرکتاں بیان کیتیاں نے نا کیویں نماز پڑھ دے انہاں دیاں اداواں نماز دا انداز ہیر پھیر کدی ٹائم سر کدی پیچھے کدی اگے کدی جناب جماعت تو بعد کدی جماعت تو بغیر کدے اپنی جماعت ہے نا بھی مول میری نہیں جی ہوندی کہیں ساڈے بندے ایسے نے ہیرے شہزادے انہاں دی کسے پیچھے بھی نہیں ہوندی اللہ انہوں نے ہدایت نصیب فرمائے ایویں اے سن اللہ پاک نے کی فرمایا آیت بطور ثبوت بطور دلیل پیش کر دے وَإِذَا قَامُوا إِلَى الصَّلَاةِ قَامُوا كُسَالَىٰ اے جدوں نمازاں واسطے کھڑے ہوندے نے سستی دا مظاہرہ کردے نے سستی تے کہلی دا شکار ہو جاندے اس واسطے ویڈیو میں جملہ بیان کر رہا میں اس دور دی مثال بیان کرن لگا اس دور دا مسئلہ سنان لگا جدوں مومن تے مومن رہ گئے منافق بھی نمازاں دکھاوے دیاں پڑھن واسطے آیا کر دے میں اس دور چوں مثالاں کھچ کے تواڈے سامنے لے آنا چاہنا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی حدیث پاک سنو سینہ ٹھار کے چلے جاؤ سینہ ٹھار کے چلے جاؤ نا نبی دی امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمانہ نماز نال اینا پیارے نماز نال اینا پیارے اور نماز ایک ایسا عمل اسلام اندر جدی رخصت چھٹی کسی بھی حالت اندر کوئی نہیں حتیٰ کہ میدان جہاد ہے دشمن دے نال مارکا سجیا پیا ہے ادھروں ادھری فائرنگ چل رہی گولہ باری ہو رہی جناب سرحداں تے محافظ کھڑے نے اللہ افواج پاکستان دی امداد فرمائے جتھے جتھے مجاہدین اسلام برسرے پکار نے اللہ سونا اپنی رحمت دے برے خزانے چ امداد فرما دے سبحان اللہ اے ایسا عمل ہے جدی کسی حالت اندر بھی رخصت تے چھٹی نہیں نا ہاں امام الانبیاء نے کی ارشاد فرمایا آن والا آیا دماغ پڑھنا تے دور دی بات ہے پابندی کرنا تے دور دی بات ہے میں اس دور دی مثال سنان لگا جدوں جماعتوں بغیر نماز پڑھنا نفاق سمجھیا جاندا سی صحابہ کرام بیان کر دینے جیڑا بندہ نمازوں پیچھے رہ جا سی نا اسی سمجھ لے جسا ہے بندہ منافق ہے نمازی نمازوں پیچھے ہے منافق امام الانبیاء دے کول
آن والا آیا ہے 8 عذر لے کے آیا ہے کنے 8 عذر لے کے آیا مسلم شریف کتاب الصلاۃ دے اندر لکھیا ہے عبداللہ ابن ام مکتوم آ گئے محبوب سونے رخصت دے دیو چھٹی دے دیو کا دے تو نماز تو فرمایا نہیں جماعت تو رخصت دے دیو نماز تو نہیں جماعت تو رخصت دے دیو آپ نے فرمایا جا تیرے واسطے رخصت ہے 8 عذر پیش کیتے لیس لی قائد یقودنی الی المسجد مسجد لے اون والا کوئی نہیں اکھیاں تو نبینا جناب کو رہنمائی کرنے والا کوئی نہیں رات نو مدینے دیاں گلیاں بازاراں دے اندر جناب چھپائے جانور درندہ نما جانور آ جاندے مدینے دیاں گلیاں آئیاں مدینے دی بات ادھوری نہ رہ جائے میں مدینے دی گل سناواں تے ایمان تازہ کراں مدینے دیاں گلیاں دے اندر رات نو درندے پھیل جاندے نے محبوب جی مینوں اکھوں نظر نہیں آندا کوئی نقصان نہ پہنچا دے وے آپ نے فرمایا جا تیرے واسطے رخصت ہے ہاں مدینے دی گل سناواں راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی راتیں جانا نہیں ہے ٹلے ٹلے لگتا کوئی ارادہ کو نہیں ہوں تو عمرہ بھی سنا سستا ہوا ہے کیوں جی عمرے سستے نے ٹکٹ لوا لو اے ویلاں تے پیسے ضائع نہ کریا کرو اے فضول رسم رسومات شادیاں تے جناب خسرے نہ نچایا کر لائٹنگ نہ کریا کر رب دیاں نافرمانیاں والیاں راواں دے اندر پیسہ نہ لٹایا کرو نیک بیٹا ہوئے نیک بہو ہوئے نیک بیٹی ہوئے نیک دماد ہوئے اللہ دے کردہ عمرہ کروا دیا کر برکتاں پیدا فرما دے گا راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں وہی جینا کیا بات اس جینے کی جینے میں وہی جینا کیا بات اس جینے کی عرصہ ہوا گزرے تھے طیبہ کی وہ گلیوں سے عرصہ ہوا گزرے تھے طیبہ کی وہ گلیوں سے خوشبو آج بھی ہے گلیوں میں پسینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی مسلمانوں ذرا گل تے غور کریو توجہ فرمایو نا محبوب سونےو مینوں رخصت دے دیو چھٹی دے دیو میں اپنے گھر نماز ادا کر لیا کرا نبی پاک نے رخصت دے دی تھی واپس جا رہے جدوں مسجد نبی پاک دے دروازے تے پہنچے آپ نے پیچھوں منادہ کیتا ہے اعلان کر کے بلایا ہے عبداللہ ادھر آؤ نا جی آنکھاں جان حاضر حضور حکم صادر فرماؤ آپ نے فرمایا حل تسمع النداء عبداللہ کیا اذان سننا ہے حل تسمع النداء کیا تینوں اذان دی آواز سنائی دیندی ہے فرمایا جی حضور جھوٹ نہیں بولیا ادھر ادھر عذر پیش نہیں فرمایا جی حضور میرے کنی بانگا بلال اذان دیندا ہے اذان دیاں آوازاں میرے کنے پے جاندیاں میں اذان سن لینا وا نبی پاک نے کی فرمایا فاجب پھر تیرا مسجد اندر آ کے جماعت نال اہتمام نال نماز پڑھنا ضروری ہے نماز پڑھنا ضروری ہے والذین هم على صلواتهم يحافظون کہ اللہ پاک نے نمازیاں تے متقیاں دیاں خوبیاں بیان کرن تو بعد پہلا پارا سورہ البقرہ 5 نمبر ہے تندر مسئلہ بیان فرمایا اولئک علی ھدی من ربهم واولئک هم المفلحون اے لوگ کامیاب نے نمازی کامیاب نے متقی کامیاب نے جنت دے حقدار نے فوز و فلاح دے حقدار نے اس واسطے میں سبق دینا چاہنا پیغام بطور نصیحت ایویں چھوٹے جا سبق میں یاد کر کے تانوں یاد کرنا چاہنا مسلمانوں ذرا گل تے غور فرمایو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم مومنہ نماز وال چھتی چھتی
مومنہ نماز وال چھتی چھتی عبداللہ بن ام مکتوم دی روایت دا ترجمہ پیش کرا مومنہ نماز وال چھتی چھتی پڑھ کے نماز اپنے اللہ نو منا مومنہ نماز وال چھتی چھتی پڑھ کے نماز اپنے اللہ نو منا پنج ویلے جیڑے نمازانو ادام دی پنج ویلے جیڑے نمازانو ادام دی اللہ کولوں اچے اچے مرتبے ہو پاؤں دے اللہ کولوں اچے اچے مرتبے ہو پاؤں دے تمہیں پڑھ رب کولوں اچا مرتبہ تو پا مومنہ نماز وال چھتی چھتیاں مومنہ نماز وال چھتی چھتیاں دنیا وچ جننے نبی جنیاں باتاں انہاں دا خلاصہ تے اگلا نقطہ بیان کریے جننے نبی ولی یارو دنیا تے آئے نے جننے نبی ولی یارو دنیا تے آئے نے پڑھ کے نماز انہاں حق اللہ دے ادائے نے پڑھ کے نماز انہاں حق اللہ دے ادائے نے لے گئے نے رب کولو جنت جدا مومنہ نماز والا چھتی چھتیاں نماز والا عمل رب نو بڑائی پیارائی نماز والا عمل رب نو بڑائی پیارائی مرضاں دی شفاعت گناہاں دا کفارہ ہے مرضاں دی شفاعت گناہاں دا کفارہ ہے نماز دے ذریعے رب دکھ دیندہ جی ہٹا مومنہ نماز والا چھتی چھتیاں حضرت بلال بیان کر دینے ابو داؤد شریف دے اندر روایت موجود ہے جدوں بھی نبی پاک اداس ہو جاندے آپ دا دل اداس ہو جایا کردا نبی پاک ارشاد فرمایا کر دے او بلال لگدا نماز دا ٹائم ہون والا اذان دے دے ارحنا بالصلاتیاں او بلال پیاریا اذان دے نماز پڑھیے رب دل نو سکون عطا فرما دے گا رب دل نو سکون تے اطمینان عطا فرما دے گا جدوں بھی کوئی معاملہ ماجرا زندگی اندر بن جائے کدے رب نہ لگاؤ تے لگا کے ویکھنا او کملیا اپنے مطلب دی خاطر رب دے در تے آ جا ہو سکدا ہے تو مطلب نہ آویں رب تینوں پکے اپنے در دا نمازی بنا دے وے رب پکا ہی نمازی بنا دے میں اولئیکا ہم الوارثون الذین یرثون الفردوس ہم فیہا خالدون آج لوگ بڑے اعتراض کر دے فلاں مولوی اندر فلاں بے عملی فلاں مولوی اندر فلاں بے عملی ہے آ میں تینوں تیرے دور دے علماء نال ملاواں جیڑے تکبیریں انہاں دے نمازی سن جنہ ہر حال دے اندر نمازاں دا اہتمام کیتا ہے علم بھی پھیلایا ہے جمعے بھی پڑھائے نے درس بھی دیتے نے جلسے بھی کیتے نے تے نمازاں دی پابندی بھی کر کے دکھائی ہے حضرت مولانا عطا اللہ حنیف صاحب بجیانی رحمت اللہ علیہ بہت بڑے محدث گزرے تاریخ پاکستان اندر آپ بیان کریا کر دے حضرت حافظ ارشاد القصری حافظہ اللہ اس بات کو بیان کر دینے کہ میں اپنے استاد گرامی مولانا عطا اللہ حنیف صاحب بجیانی رحمہ اللہ تعالیٰ دے کولو سنے آئے کہ حضرت حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ نے 50 سال تکبیر اولا نال نماز ادا کیتی ہے 50 سال تکبیر اولا نال نماز ادا فرمائیے نا آؤ مسلمانوں توجہ فرماؤ اے میں تیرے ماضی قریب دی مثال سناواں مسئلہ سمجھاواں والذین ہم علی صلواتہم یحافظون
مسلمانہ میری اپنی بات میں اپنے تجربے دی بات کر لگا. چند سال پہلے دی بات ہے. حضرت محدث نور پوری عبد المنان رحمت اللہ تعالی علیہ آپ زندہ سن. میں درس واسطے ٹائم لیا جناب گھروں سواری لے کے لین واسطے چلے گئے نا. جدوں باہر نکل رہے ہیں ایڈریس دا تانوں پتہ ہی ابن عباس دا گیٹ لنگھیا تے شہر اندر عشاء دیاں اذاناں شروع ہو گئیں. سامنے گاڑی کھڑی ہے. آپ سب کہتے اچھا بچوں دوستو ناراض نہ ہوئے جے. میں کہا یا اللہ خیر ہوئے کتے آپ سب بیمار تو نہیں ہوئے یا گھر دا کوئی مسئلہ تو نہیں بن گیا. فرماندے نے بھی بیلیو گل لے وے عبد المنان دا اصول ہے کہ جتھے درس دینا نماز اتھے جا کے پڑھنی ہے. جتھے درس دینا نماز اتھے جماعت نال پڑھنی ہے. تے انج کرو اج اذاناں ہو گئیاں نے میں تواڈے نال درس دین کوئی نہیں جانا جاندیاں جماعت لنگ جانی ہے. ایک دوسرا لوگ انتظار دی وجہ تو پریشان ہون گے. میں درس دی خاطر کسی نے پریشان کر کے راضی درس واسطے میں نماز چھڈ کے راضی نہیں تے درس دی خاطر لوگاں نو میں پریشان کر کے راضی نہیں. اس واسطے میں درس اوتھے دیاں گا جتھے میں جماعت نال نماز ادا کراں گا. جتھے میں جماعت نال نماز ادا کراں گا. نحوستاں پھیل گئیاں بے برکتیاں آ گئیاں بے برکتیاں آ گئیاں. کیڑیاں مثالاں لب کے لیاواں. شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمہ اللہ تعالی ایدر ناروال دا سفر جاری ہے جناب سفر جاری ہے. جماعت دے معتبر مستند علماء اکرام واقعہ بیان کر دینے. آپ نے دوران سفر مغرب عشاء ملا کے دومی نمازاں اکٹھیاں ادا کر لیاں. مولانا منظور صاحب نال سفر کردیاں جناب پہ بات کرن لگے کہ شیخ القرآن اساں جتھے جانا ہے اوتھے جلسہ ہو رہا ہونا ہے. اساں جماعت نہیں کرانی یا نماز نہ پڑھاں گے تے لوگاں نو کی پیغام جائے گا. شیخ القرآن نے فرمایا پریشان نہ ہوو جدی پڑھی ہے انہوں پتہ ہے. جدی پڑھی ہے تے جدا جلسہ کرن جا رہے ہوں جلسے نو ہی جاندہ درسہ نو ہی جاندہ کانفرنسہ نو ہی جاندہ اولائکا ہم الوارثون. اس واسطے جنت دی وراثت لینا چاہندے ہو نمازی بن جاؤ. جنت دی وراثت لینا چاہندے ہو نمازی بن جاؤ. کیڑی جنت الذین یرثون الفردوس ہم فیہا خالدون. او فردوس جدے بارے نبی پاک نے فرمایا میری امت دے لوگ اللہ پاک دے کولوں جدوں بھی جنت منگنی ہوئے فردوس منگیا کرو. کیڑی منگیا کرو اذا سالتم اللہ فسل اللہ جنت الفردوس. جدوں بھی اللہ کو منگنا ہے جنت الفردوس منگنا ہے. اس واسطے رب دے جنت دے بالا خانے دے اندر مقام لینا چاہنے ہیں شانہ پانا چاہنے ہیں نمازی بڑھ جاؤ. سارے نبی نمازی سارے صحابی نمازی سارے تابعین نمازی اولیاء نمازی اتقیاء نمازی. اس واسطے ویریو آخری نقطہ آخری پوائنٹ آخری بات میں بات میں اختتام دی طرف لے جانا چاہنا. اللہ پاک نے کی فرمایا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیّا. او لوگ جنہ خواہشات دے پیچھے لگ کے نمازاں برباد کر دیتیاں نمازاں ضائع کر دیتیاں. اللہ پاک فرما رہا ہے مت سمجھنا انہاں بلڈنگاں بنا لیاں مت سمجھنا انہاں نیشنلٹیاں لے لیاں مت سمجھنا انہاں جناب بڑا بڑا نظام بنا لیا ہے. نا جنہ دنیاوی خواہشات دے پیچھے لگ کے اس دنیا دی محبت اندر آ کے نماز نو پیچھا دیتا ہے میں دنیا بھی برباد کر دیاں گا تے آخرت دے اندر بھی جہنم دا بالن بنا دیواں گا. قرآن کہہ رہے ہے میرا فتوہ نہیں ڈس کے شہر دے شیخ الحدیث دا فتوہ نہیں گجرا والے دے شیخ الحدیث دا فتوہ نہیں. اللہ پاک دا قرآن کہہ رہے ہے فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون.
بربادی نمازیاں دے واسطے جڑے نماز تے مانے تو مفہوم تو نماز دے اصل مقصد تو بے خبر نے نا آشنا نے اس واسطے ویرو توجہ فرما لو غور کر لو نا بے نمازی بندہ اے دی زندگی اندر دنیا بھی رب دے اندر دنیا دے اندر بھی رب برکتاں پیدا فرما دیندا ہے کیونکہ امام الانبیاء جناب محمد رسول اللہ اے دی زندگی چ رب برکتاں چک لیندا ہے بے برکتیاں دے گھر اندر ڈیرے پا لینیاں کیونکہ ایک چھوٹا جا اشارہ جدے تو علماء استدلال کر دینے 16واں پارہ سورہ طٰہٰ دے اندر اللہ پاک دا قرآن کی کہہ رہی ہے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا جنہ لوگاں دنیا دے اندر رب دے ذکر تو اعراض کر لے آئے میں دنیا بھی تنگ کر دیاں گا تے قبر دی زندگی بھی تنگ کر دیاں گا نمازی بندہ دنیا تے بھی پریشان بے نمازی بندہ دنیا اندر بھی پریشان قبر اندر جائے گا پھر بھی پریشان حشر اندر جائے گا پھر بھی پریشان تے ناکام و نامراد ٹھہرا دیتا جائے گا مسلمانوں میں کولوں گل نہیں کر رہا فخلف من بعدهم خلف اضاعوا الصلاۃ جنہ نمازاں ضائع کر دیتیاں دنیاوی معاملات دے اندر مگن ہو کے کی یہ دکان دی مکان دی معاملات دی اولاد